رول یہ پاوے لکھنے کی آخر وچ خوش وچ شریکاں دا شکشے جائے تم تو دی صاحب کو دی صاحب خاص کر سنتا تو دی نال کرنا شامل ہے اپنی ساری اور تو دی مشہور صاحب تو دی جوان تو دی مشتاق صاحب ماسٹر سکندر صاحب اور لالا جاوید صاحب ترکان کو اس طرح کا بیانی کرنے جناب اس کا اپنا